بھول جا جہنم نو، جہنم کس چیز دا نام ہے؟ او جہنم چ جانتے کافر جان، او جہنم چ جانتے سکھ جان، او جہنم چ جانتے یہودی جان۔ روزے داراں دا کی کام ہے جہنم دا پڑھنا؟ جہنم کس بلا دا نام ہے؟ سانو کوئی پتہ نہیں، اساں تے جنت اللہ تواڈے کولوں لینی ہے، اللہ کھیڑے پہ کے لینی ہے، اللہ روزے رکھ کے لینی ہے، قیام کر کے لینی ہے، اللہ دعاواں دے اندر منگ منگ کے تیرے کولوں تیری جنت لینی ہے، جنت لینی ہے۔ اللہ سانو جہنم دے بارے کک پتہ کوئی نہیں، اللہ اساں لینی ہے تے جنت لینی ہے۔ اللہ گناہگار بڑے ہیں پر لینی جنت ہے، اللہ خطا کار بڑے ہیں پر لینی جنت ہے، اللہ سیاکار بڑے ہیں، اللہ انہاں حتیٰ دے کولوں زندگی اندر بڑے ظلم تے پاپ ہو گئے، لیکن مالک سونیا تیرے کولوں جنت لینی ہے۔ اللہ اس زبان دے کولوں بڑیاں غلطیاں تے گناہ ہو گئے، لیکن اللہ سونیا سا لینی تیرے کولوں جنت ہے۔ اللہ انہاں کناں دے کولوں بڑے گناہ ہو گئے، لیکن اللہ اسا لینی تیرے کولوں جنت ہے، جہنم کوئی نہیں لینی ہے۔ اے مالک سونیا اپنیاں جنتاں دا مہمان بنا دے، اے اللہ اپنیاں جنتاں دا پرونا بنا دے، اے اللہ اگر انہیں خوش ہو کہ رحمت دے دروازے کھول چڑھ دے ہو، اللہ اے تیرے بندے آنسو پہ بہاندے نے، اے اللہ تیرے گناہگار بندے سیاکار بندے، اللہ پردے اندر ماما بہنا آنسو پیاں بہاندیاں نے، اے اللہ اگر رحمت دے 100 دروازے کھولن تے قادر ہے، مالک سونیا ساڑھے جیسے گناہگاراں نو معاف کر کے اپنی جنت دا حقدار دے جنت دا داخلہ عطا فرما دے۔ بولو کی لینا ہے اللہ کولوں؟ بل کے بولو کی لینا ہے؟ جہنم کے انگارے، جہنم کے انگارے، جہنم دی آگ، سانو نہیں پتا جہنم دی آگ کی ہے۔ اللہ اساں تے او چاندے ہی نہیں لینا، اساں تے لینی ہے تیری سجائی تے فبائی جنت لینی ہے۔ انشاءاللہ کی لینا ہے؟ انشاءاللہ جہنم چ کون جان گے؟ جان پہ کافر، جان پہ یہودی، اسی نبی دے امتی ہے یار، اسی جہنم اندر نہیں، اساں تے جنت اندر جانا ہے۔ مالک سونیا گناہگار بڑے سیاکار بڑے ہیں۔